سید نے کربلا میں باتیں نبھا دیے ہیں، سید نے کربلا میں شروع کرنے لائے کے نام سونے رب دا کے یقیناً ہر ایک چیز تے قادر مطلق ہے۔ ہم آباد لکھاں درود اس نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جس دے واسطے ایک کائنات تخلیق کیتی گئی ہے، جڑا کہ رب کائنات دا پیارا ہوئے۔ حاضرین السلام علیکم، گنارائن کو بورڈ کی طرف ہو آج دے محفل مسالمہ جڑی ہے، گنارائن کو بورڈ کی ایک سالانہ روایت کا ایک حصہ ہے۔ ہر سال محرم دے وچکار یہ محفل مسالمہ منعقد کیتی جاندی ہے۔ آج دی اس محفل مسالمہ دے وچکار جڑے ساڈے شعرا کرام اتھے موجود ہیں، اسی انہوں دا انتہائی شکریہ ادا کرنے ہاں۔ محفل مسالمہ دا آغاز کرنے ہاں تلاوت کلام پاک دے نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کل من علیہا فان ویرقا وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلائی ربکما تکذبان سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آمین۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سرکار مدینے والے نبی، سرکار مدینے والے نبی، تیری شان سب تو نرالی ہے، سر تاج شہ لولاک گئے، تے موڈے کم لیے سرکار مدینے والے نبی، سر تاج شہ لولاک دے تے موڈے کم لیے سرکار مدینے والے نبی، کل عالم منگتا اس دردا، کل عالم منگتا اس دردا، ہر ایک نو مل دیے خیر تو، کل عالم منگتا اس دردا، ہر ایک نو مل دیے خیر تو، کرما دی خیرات سخی، پا کرما دی خیرات سخی، میں بچھائی چولی خالیے سرکار مدینے والے نبی، ہر روز فرشتے آ کے نہیں تھک دے چم چم گنبد نو، ہر روز فرشتے آ کے نہیں تھک دے سبز گنبد نو، اس نوری رو ری روز نو دے نال سنہری جالیے سرکار مدینے والے نبی، تیری شان سب تو نرالیے سرکار مدینے والے نبی۔
اج دی ساڈی اس محفل مسالمہ دی صدارت جناب سید سعید گیلانی صاحب کر دے پئے نے. محفل مسالمہ دا آغاز کرنے آ تے حسب روایت نظامت دے فرائض سر انجام دیندے آ سب سے پہلے میں اے نظرانہ پیش کرنا وا. نواسا رسول دی عظمت زی وقار دیکھ, نواسا رسول دی عظمت زی وقار دیکھ, شان ابن علی حیدر قرار دیکھ. نواسا رسول دی عظمت زی وقار دیکھ, شان ابن علی حیدر قرار دیکھ. بچا کے دین محمد نو شہادت پائی, بچا کے دین محمد نو شہادت پائی, میدان کربلاش اہل بیت دا کردار دیکھ. ودائی شان علم دی اے کل جہان اندر, ودائی شان علم دی اے کل جہان اندر, مقام و رتبہ عباس علمدار دیکھ. کجا گلزار نبی دے پھلاں دا اعلیٰ مقام, کجا لہو لہو میدان کارزار دیکھ. بہشت مکانی ہوئے خانوادہ رسول, بہشت مکانی ہوئے خانوادہ رسول, یزید و شمر ہو گئے ذلیل و خوار دیکھ. نواسا رسول دی عظمت زی وقار دیکھ, شان ابن علی حیدر قرار دیکھ. بہت شکریہ جی. ہوں میں گزارش کر ساں سکندر حیات سکندر نو کہ او تشریف لیاون. دل روے زبان روے قلم روے بیان روے, دل روے زبان روے قلم روے بیان روے, شبیر دی غربت تے سارا جہان روے. انسان تا انسان حیوان بھی روندے ہون, رومن تنو ملائک تے آسمان روے. مشکیزہ ہویا ٹوٹے بازو بھی جدا ہوئے, غازی دی بے بسی تے علم و نشان روئے. جد چلیاں اکبر تے تلواراں تے نیزے بھی, کمڑے لگی زمین تے شمشیر و سنا روئے. روندا وے سکندر بھی اجغم میں حسینی وچ, نال اس دے فضا روے بہار روے خزاں روے. بلسن ہمیشہ ڈیوے شبیر نام دے, بلسن ہمیشہ ڈیوے شبیر نام دے, اٹھسن ابد تکل علم میرے امام دے. زینب تیری عظمت نو کوئی بھی نہ پا سکا, زینب تیری عظمت نو کوئی بھی نہ پا سکا, ہوں تک گواں ان ویکھ لو دربار شام دے. سلطنت سے جدا ہو کے بھی نیزے تے نیزے دی نوک تے, سلطنت سے جدا ہو کے بھی نیزے دی نوک تے, پردہ ریا وے پارے سونے کلام دے. تتیاں ریتاں نال گرمی تے نال پیاس, کوئی ککرو پلسی یارو او دن آلام دے. او پل پل درود بھیجا میں پنجتن پاک تے, پل تل درود بھیجا میں پنجتن پاک تے, کر لے قبول تحفے سکندر غلام دے. شکریہ. علی اویس خیال, علی اویس خیال نو گزارش ہے کہ وہ آ کے اپنا کلام پیش کرن. علی اویس خیال. جناب صدر دی اجازت دے نال سلام بحضور امام علی مقام. سب سے پہلے ایک کتار جی, حسین ابن علی دی کے شان دوستو, حسین ابن علی دی کے شان دوستو, نیزے سی پیا سناندا ہے قرآن دوستو. کہندے ان جس نو اچ کے مذہب اسلام, کہندے ان جس نو اچ کے مذہب اسلام, اس دین تے حسین دا احسان دوستو. کتار جناب صدر دی اجازت دے نال. لختے جگر بو تراب تو نور نظر بطول, لختے جگر بو تراب تو نور نظر بطول, تو سلار صالحین تو آل احمد رسول, تو نشان صبر و زہد تو تجلی حق دی, تو نشان صبر و زہد تو تجلی حق دی, پیش کرنا وا سلام ہو جاوے گر اے قبول.
اولاد مصطفیٰ دی شجاعت تے وے سلام، اولاد مصطفیٰ دی شجاعت تے وے سلام، شہیدان کربلا دی شہادت تے وے سلام۔ پیاسے رہے آپ ہو کے مالک کوثر بھی، پیاسے رہے آپ ہو کے مالک کوثر بھی، فیاضی تے انہ دی سخاوت تے وے سلام۔ اور دشمن دی چیریاں صفاں جنہاں نے زور تے، دشمن دی چیریاں صفاں جنہاں نے زور تے، انہاں بہتراں دی شجاعت تے وے سلام۔ جیت کے بھی ہار گئے یزیدی سارے خیال، جیت کے بھی ہار گئے یزیدی سارے خیال، حسین ابن مرتضیٰ دی امامت تے وے سلام۔ بہت شکریہ۔ ہوں میں گزارش کر سا محمد نواز صابر صاحب نے کہ وہ آن تے آپ نظرانہ پیش کرن۔ محمد نواز صابر صاحب۔ جنت دے نوجوان دے سردار امام حسین، جنت دے نوجوان دے سردار امام حسین، ہاں دین محمد دے ون غمخار امام حسین، میدان کربلا نو جس نے کی توے پر نور، میدان کربلا نو جس نے کی توے پر نور، اس علم و علم دے علم بردار امام حسین، جس جنت قرآن نے دیتی بشارت، جس جنت دی قرآن نے دیتی بشارت، اس جنت فردوس دے سالار امام حسین، پائی جڑی شہادت عالی مقام نے، پائی جڑی شہادت عالی مقام نے، ہے ان بھی اس مقام دے حقدار امام حسین، مدحت زبان کر دیے صابر نواز دی، مدحت زبان کر دیے صابر نواز دی، قدرت دی کاریگری دا شاہکار امام حسین، جنت دے نوجوان دے سردار امام حسین، ہاں دین محمد دے ون غمخار امام حسین۔ ہوں میں گزارش کر سا جناب اختر سیماب صاحب نے کہ وہ تشریف لیاون تے صدر محترم دی اجازت نال پہلے ایک کتا تے اس دی بعد چند اشعار۔ تازہ ہمیش دل دے وچ اے غم حسین دا، تازہ ہمیش دل دے وچ اے غم حسین دا، ہوندا پیاوے ہر جگہ ماتم حسین دا، اے بھی اے سچ کے اس دے فضائل ان بے شمار، اے بھی اے سچ کے اس دے فضائل ان بے شمار، اے بھی بجا کے ماہ محرم حسین دا۔ بڑائی مختصر اے قافلاوے، بڑائی مختصر اے قافلاوے، تے منزل جس دی دشتے کر بلاوے، تے منزل جس دی دشتے کر بلاوے، بقا دین محمد جس دا مقصد، بقا دین محمد جس دا مقصد، رضائے رب دے وچ جس دی رضاوے، رضائے رب دے وچ جس دی رضاوے، بتاواں کے مقام ابن علی دا، بتاواں کے مقام اس میں علی دا، میری سوچاں سی بھی او ماوراوے، میری سوچاں سی بھی او ماوراوے، جے کٹ بھی جاوے تے ظالم دے اگے، جے کٹ بھی جاوے تے ظالم دے اگے، او سر نیزے تے چڑھ کے بول داوے، او سر نیزے تے چڑھ کے بول داوے، جے کٹ بھی جاوے تے ظالم دے اگے، او سر نیزے تے چڑھ کے بول داوے، لٹا کے اپنا کنبا دین حق توں، لٹا کے اپنا کنبا دین حق توں، ہمیشہ واسے زندہ کر گیا وے، بڑا ہی مختصر رے قافلاوے، تے منزل جس دی دشتے کر بلاوے۔ شکریہ۔ ہوں میں گزارش کر سا جناب سید فارس صاحب نو۔ حسینیت دی جیت داوے، نام کربلا حسینیت دی جیت داوے، نام کربلا جس سرزمین تے جیتاوے، اسلام کربلا حسینیت دی جیت داوے،
نام کربلا جس سرزمین تے جیتا وے اسلام کربلا حسینیت دی جیت دا قربان ہو کے حق دا عالم کر دیتا بلند قربان ہو کے قربان ہو کے حق دا عالم کر دیتا بلند تاروز حشر کر گئے او کام کربلا تا روز حشر کر گئی او کام کربلا بچیاں دے نال پاک شہادت حسین نے بچیاں دے نال پاک شہادت حسین کربو بلا نو دے دیتا وے نام کربلا کربو بلا نو دے دیتا وے نام کربلا ساڑھا ترے چار نسلاں سی آپس دے وچ بڑا پیار محبت دا رشتہ ہے تے میرے دعا گو بن تے تواڈے سارے دی زیارت ہو گئی ہے منو انشاءاللہ تے میں کوشش کر سکے میں کچھ عرض کراں تے تواڈے قابل ہوئے کچھ میں اویس بھائی نے منو میں پنڈی چایا تے منو کیا کہ توانے آنا ہے ہویا سجدہ حسین دا اسلام دی بقا ہویا سجدہ حسین تے شکر شکر خدائی لب تیریا زن کدن دے وچ شکر خدائی لب تیریا زن کدن دے وچ رب نل اجئی وفا ہویا سجدہ حسین دا بچڑے رسول پاک دے کیا شان ہے تیری بچڑے رسول پاک دے کیا شان ہے تیری واہ رشک انبیاء ہویا سجدہ حسین واہ رشک انبیاء ہویا سجدہ حسین دا اور لو دے کے جیندہ کر دیتا اسلام دا وجود لو دے کے جیندہ کر دیتا اسلام دا وجود وط بنیاد لا الہ ہویا سجدہ حسین دا او دیدار یار پا لیتا دیدار یار پا لیتا خنجر دے چل دیاں دیدار یار پا لیتا خنجر دے چل دیاں معراج اولیاء ہویا سجدہ حسین معراج اولیاء ہویا سجدہ حسین دا دیدار یار پا لیتا خنجر دے چل دیاں دیدار یار پا لیتا خنجر دے چل دیاں او معراج اولیاء ہویا سجدہ حسین دا او دنیا تے اور کیڑا وے تیرے جیا حسین دنیا تے اور کیڑا وے تیرے جیا حسین او بندے سی ماورا ہویا سجدہ حسین دا بندے سی ماورا ہویا سجدہ حسین دا او اے نفس مطمئن تیرا قرآن وچ ثبوت اے نفس مطمئن ارجعی الی ربک راضیتن مرضیہ اے نفس مطمئن تیرا قرآن وچ ثبوت راضی دا با رضا ہویا سجدہ حسین دا راضی دا با رضا ہویا سجدہ حسین دا اور رستے تے لنگ کے بلاواں چ شان نل رستے تے رب دے لنگ کے بلاواں چ شان نل تسلیم ابتلا ہویا سجدہ حسین دا رستے تے رب دے لنگ کے بلاواں چ شان نل تسلیم ابتلا ہویا سجدہ حسین دا اور رب دے سلام آندے ون کاظم حسین تے رب دے سلام آندے ون کاظم حسین تے مقبول کبریا ہویا سجدہ حسین دا مقبول کبریا ہویا سجدہ حسین دا تیراں اُتے ادا ہویا سجدہ حسین دا
اسلام دی بقا ہویا سجدہ حسین دا. اج دی ساڈی اس محفل مسالمہ دی صدارت کرتے پے جناب سید سید گیلانی صاحب. اج جس تے مشاعرے دے جتنے شعرا کرام نے اپنا اپنا کلام پیش کیتا ہے انہاں دا میں انتہائی مشکور ہاں. تو ہن میں گزارش کر ساں اج دے صدر محفل جناب سید سید گیلانی صاحب نوں کہ او کلام عنایت کرن. نظم پیش کرنا ارشاد علی اُدا سمجھ لو کہ مشورہ ہے کہ میری غلطی فکر کرو میری غلطی فکر کرو آل آباد کا ذکر کرو اچھا میری غلطی فکر کرو آل آباد کا ذکر کرو چلدی وچ نہ پیسی ول ہر مشکل ہو جاسی حل چلدی وچ نہ پیسی ول ہر مشکل ہو جاسی حل مل سی تواڈے دلاں نوں چین علی علی کرو کدی حسین مل سی تواڈے دلاں نوں چین علی علی کرو کدی حسین آؤ سارے اتھروں دے نال پہلے اکھیاں نوں وضو کرائیے اچھا پہلے اتھروں دے نال اکھیاں نوں پہلے وضو کرائیے پھر زینب دے دروازے تے شاہ دا پرسا دینے جائیں پھر زینب دے دروازے تے شاہ دا پرسا دینے جائیں اور زہرا دا دے جڑا دل دی تڑکن مولا علی دا جایا وے میں حسین چو میرے چو نبی نے خود فرمایا زہرا دے جڑا دل دی تڑکن مولا علی دا آؤ سارے اتھروں دے نال پہلے اکھیاں نوں وضو کرائیں پھر زینب دے دروازے تے شاہ دا پرسا دینے جائیں زارا دے جڑا دل دی تڑکن مولا علی دا جایا وے میں حسین چو میرے چو علی نبی نے خود فرمایا ہے مر کے بھی وہ جیندے رہندے مر کے بھی وہ اگ دی خاطر مردے جڑے مر کے بھی وہ جیندے رہن علی علی کرو کدی حسین جدو تک دنیا میں کسے نہیں کرنا جدو تک دنیا کسے نہیں کرنا جڑا کر گئے کم شبیر جدو تک دنیا کسے نہیں کرنا جڑا کر گئے کم شبیر جیت کے رب سی لے گیا بازی زینب دے عباس ابیر جیت کے رب سی لے گیا بازی زینب تے عباس ابیر او ملدی اے نہ مل سی کدی اس قربانی دی کوئی مثال ملدی اے نہ مل سی کدی اس قربانی دی کدی مثال دے گئی جڑی کربلا وچ پاک نبی دی نوری آل اور انہاں دی ذات دے جڑے منکر کافیہ انہاں دی ذات دے جڑے منکر انہاں نوں کر دیو دال فے ہیں علی علی کرو انہاں دی ذات دے جڑے منکر انہاں نوں کر دیو دال فے ہیں علی علی کرو کدی حسین حسین قسم خدا دی اگر نہ کردا بیعت سی انکار امام قسم خدا دی اگر نہ کردا بیعت سی انکار امام اج نہ کوئی کلمہ پڑھدا نہ ہوندا یارو اسلام اج نہ کوئی کلمہ پڑھدا نہ ہوندا یارو اسلام ہے کوئی ایسا کرے جڑا میری اس گل دی تردید پھر حسین نہ پیدا ہویا پیدا ہوئے لکھاں یزید ہے کوئی ایسا جڑا کرے میری اس گل دی تردید پھر حسین نہ پیدا ہویا پیدا ہوئے لکھاں یزید کوئی نہ کر سی کر گیا وے جو فاطمہ تیرا نور عین علی علی کرو کدی حسین حسین علی علی کرو کدی حسین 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 آخری بندے دا کہ لو حسین دا ہر مومن نوں اج بھی دیندا پھرے صدا اچھا واہ لو حسین دا ہر مومن نوں اج بھی دیندا پھرے صدا چکنا نہ کسے امر اگے کرنا میرے نال وفا لو حسین دا ہر مومن نوں اج بھی دیندا پھرے صدا شہادت واہ چکنا نہ کسے امر اگے کرنا میرے نال وفا اور اس رستے تے ٹردے رہنا جیڑا میرا رستہ واہ بہت شاباش اس رستے تے ٹردے رہنا
جڑا میرا رستہ وے رب صرف دے کے راضی ہوئے پھر بھی سودا سستا وے، رب صرف دے کے رب راضی ہوئے پھر بھی سودا سستا وے۔ کربل عشق دی آخری منزل، کربل عشق دی آخری، پہلی منزل بدرو حنین علی علی کرو کدی صدر محفل جناب سید سعید گیلانی صاحب اپنا کلام پیش کرتے پے، اس نال ہی ساری اج دی محفل جڑی ہے محفل مسالمہ اختتام نو پہنچ دی۔ میں انہاں سارے دوستاں دا شکر ادا کرنا، شکریہ ادا کرنا جڑے اس وقت ساڈے نال موجود ہیں تے جڑے سانو اس وقت براہ راست سوشل میڈیا تے دیکھتے پے، انہاں دا بھی شکریہ ادا کرنا وا۔ لیکن ساڈے نال ساڈے مہربان جڑے کہ تھوڑے جے لیٹ پہنچے، لیکن میں پھر بھی انہوں نے گزارش بھی کر سا، نال انہوں کا شکریہ بھی ادا کرنا جناب سید طاہر عباس صاحب کا کہ وہ تشریف لائے، تو میں انہوں نے گزارش کر سا کہ اپنے چند الفاظ نے سانو نوازن۔ جناب سید طاہر عباس صاحب، جزاک اللہ، بہت معذرت خواہ کہ میں بالکل آخری چ آیا، اور لیکن بہرحال میں شاہ صاحب کا کلام سن کے اتنا سیر ہو گیا کہ وہ کیا خوبصورت کلام، لیکن میں روم رہی ہوں باقی دوستاں سی کہ میں نہیں سن سکا۔ صفا چلے اور اے فاطمہ کے لال تیری روح پہ نثار، اے فاطمہ کے لال تیری روح پہ نثار، ہم پھر دلوں میں لے کے تیرے نقش پا چلے، اور نرغے میں لے لیا ہے یزیدان وقت نے، نرغے میں لے لیا ہے یزیدان وقت نے، یارو پھر آج قصہ کربو بلا چلے، یارو پھر آج قصہ کربو بلا چلے، اور دنیا سے نام حق کو مٹانے کے واسطے، شعر ملاحظہ ہو، دنیا سے نام حق کو مٹانے کے واسطے کوفی چلے، یزید چلے، اشکیا چلے، کوفی چلے، یزید چلے، اشکیا چلے، اور ہم سر پھروں کو سیل حوادث کا خوف کیا، ہم سر پھروں کو سیل حوادث کا خوف کیا، کشتی ہماری اپنے لہو میں صدا چلے، اور تازہ کریں گے دہر میں پھر سنت امام، تازہ کریں گے دہر میں پھر سنت امام، سر پر کفن کو باندھ کے پھر با وفا چلے، اور فارغ نہ جھک سکے کبھی باطل کے سامنے، فارغ نہ جھک سکے کبھی باطل کے سامنے، تیغوں کی پل سرات پہ ہم بارہا چلے۔ بہت شکریہ، بہت انتہائی مشکور ہوں تہاڈے دوست۔ میں ایک دفعہ بعد صاحب کا شکریہ ادا کرنا، تو میں تھوڑا جہا یہ بتا دوں کہ سید طاہر عباس صاحب نے فرمایا کہ میں جدو آیا ہوں تو آغا جی سید گیلانی صاحب نے کیا کہ استاد زیادہ آ گئے، تو جنہیں لوگوں نے پتہ ہے سب نے پتہ ہے، اگر جنہوں نے نہیں پتہ میں انہوں سے اس سے کہنا کہ سید طاہر عباس ساڑے بہت بڑے ان کو دو شاعر، بہت بڑے شاعر جناب سید فاروق بخاری صاحب کے صاحبزادے ہوں، ساری خوش قسمی تھی کہ وہ ساڑے موجود ہیں، ان کو ہی نہیں بلکہ اردو زبان کے بھی وہ بہت بڑے شاعر گزرن، اللہ تعالیٰ انہوں نے جنت نصیب کرے۔ تو اس نال ہی اسی اج کی اس محفل کا اختتام کرنے ہاں، ایک دفعہ بعد سارے مہمانوں کا، سانوں براہ راست دیکھنے سارے سب دوستوں کا بہت بہت شکریہ، اللہ دے حوالے۔